أما بعد فأعوذ بالله
قرآن بھی سفارش کرے گا اپنے
گا جنہوں کی پائے آدھے جسے میں نے گل کر لگا یہ گل کر کے کیا کسی کاری تھی حافظ کی توہین مقصد نہیں گل تو تھا پسند ہے مقصد ہے حافظ نے تے سفارش کرنی ہے اللہ حافظ نے کوئی کرنی اللہ فرماتا کون ہوتا ہے حافظ کوئی ہوتا ہے جنہیں ساتھ لا کے دو ساتھ لا کے پہلا قرآن یاد کیتا بھی ہو گیا حافظ تے اللہ فرماتا ہے جنہیں ساتھ لا کے دو ساتھ لا کے پہلا قرآن یاد کیتا ہوئے پھر ساتھ ہوتے لا کے انہوں بلایا بھی ہوئے انہوں کہتے ہیں اللہ حافظ تے جو اس بچارے جو طاقتوں کے مسئلے تے کر رہی ہے بالکل ہو جاتے لیا ہوتا ہوتا ہے کیوں نہیں عزیز صاحب اس واسطے اللہ حافظ نے سفارش نہیں کرنی جنہوں تین پارے آتے انہوں نے کرنی دعا فرماؤں اللہ جلال کی شفاعت کے کبرا نصیب فرمائے اور تھوڑا کچھ آپ پیار محبت اللہ تعالیٰ نے دعا کیا کھڑکیاں میرے پر جو فرماؤں میں اپنی گفتگو اندر 5 یا 6 بندے ذکر کرا گا کہ اللہ نے قائم دیتا جنہاں کی نبی پاک نے خاص کر سفارش کرنی ہے دعا کر دو اللہ تعالیٰ ساتھ بھی شامل فرمائے اور میری دعا کہ میں جو کچھ بیان کرا میں نے نمبر دیتے تھے اطلاع بڑے بڑے عجیب قسم کے لوگ اور ہمارا پڑھنے لوڑ کوئی نہیں قرآن پڑھنے لوڑ کوئی نہیں میں تیرا مرشد پیر دے سر دے آگے قیامت میں لڑ کے نہیں چھڑا لینا دے اور میرے بھائیوں لڑنا تے بڑی سرودی کا دے جھگڑا کرنا تے بڑی سرودی کا دے من زلتی یشفع عندہ الا باذنہ قیامت والے دن کچھ سر چوک کے اور چوک کے اللہ کے سامنے بولی بولنے کی جرات بھی نہیں کرے گا لڑنا تے بڑی سرودی کا دے آج جڑا سورج نظر آ رہا ہے سورج یہ اللہ کی زمین تو 9 کروڑ تے چند میل دے فاصلے تے یہ کوئی قیامت والے دن سورج 1 میل یا سوا دے آتا ہے زمین کعبے کے تے کعبے دی بڑی ہوئی ہر طرف جناب نفسا نفسی کا دور ہوئے گا اتھے پھر کام آئے گی ایک کی ذات آئے گی جدا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قرآن پاک کی کڑی آیت کریمہ کا اللہ کا قرآن کی بیان کرتا ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ فلا کا فرمو بھی کلمہ نصیب ہو جاوے
اللہ کے کون اللہ کی مخلوق تک پہنچانا کما حق کو حق ادا فرمایا. اور نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں قیامت والے دن اللہ میرے جناب کے اونچے ٹیلے پہ کھڑا کرے گا اور تو فرمانا میرے سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. محترم بھائیو میں تمہارے سامنے قرآن پاک دے وچوں اللہ تعالیٰ نے قرآن دے وچوں قیامت دا نقشہ پیش کر لگا وا. اللہ فرماتے ہیں کہ ذات زلزلت الارض زلزالها فاخرجت الارض اثقالها. قیامت آ گئی ہے. یہ بات ایک کر سکتا ہے اور شاید صاحب آواز کی اندر ایک کرو. اللہ فرماتے ہیں کہ ذات زلزلت الارض زلزالها فاخرجت الارض اثقالها. تو جو شریف میں نے بات فرمانا قیامت آ گئی ہے. اللہ کی زمین کا نظام درم ہو گیا ہے. آج قیامت والے دن جناب سیدنا آدم پیغمبر بھی موجود ہیں, سارے نبی موجود ہیں. آج قیامت والے دن ماں کہتی اللہ میریاں بیٹیاں جدھر مرضی چلیاں جا پر میں بچ جاوا. آج قیامت والے دن باپ کہتا اللہ میرے بیٹے جدھر مرضی چلے جا پر میں بچ جاوا. یہ تے آمد دی گل آمد تو میں خاصا دی گل سنانا چاہنا گا. آج قیامت والے دن جناب آدم پیغمبر کی کہتے ہیں اللہ میں بچ جاوا. حضرت نوح پیغمبر کی کہتے پہلے اللہ میں بچ جاوا. حضرت سیدنا ابراہیم پیغمبر کی کہتے ہیں اللہ میں بچ جاوا. حضرت سناب یحییٰ تے یعقوب تے یوسف پیغمبر کی کہتے ہیں اللہ میں بچ جاوا. حتیٰ کہ قیامت والے دن سارے نبی, سارے پیغمبر, سارے انبیاء, سارے اولیاء, سارے دنیا کا بچ جائے. وہ کدی روندا سی بہ کے وہ یاراں دے وچ کدی روے گلا جا جا کے گاراں دے وچ. وہ کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں دا رب نو مناوندا رہیا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. سبحان اللہ. اللہ جانتا ہے بندہ قرآن سنتے سینے ٹھنڈ پہ جاتی ہے جو جی پہلی ہے کوئی نہ. بندہ نبی پاک دا فرمان سنے تے سینے ٹھنڈ پہ جاتی ہے. تے جس بندے نو قرآن سن کے نبی دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ تے سینے سکون نہ آوے انہوں اپنی ماں دا فکر کر لینا چاہیے ہے. یقین جانو کئیاں گاڑیاں نہ سینے ابھی ٹھنڈا پہنیاں نے, کئیاں کنجر ویکھ کے ٹھنڈ پہنتی ہے, کئیاں ڈرامے تے کنجر خانہ ویکھ کے. اور لوگوں جڑا بندہ قرآن والا ہے انہوں قرآن سن کے پہنتی ہے. سبحان اللہ. مسلمان قرآن دے نیڑ آؤ, قرآن دے نال آیاں بہارا. مسلمان
انہاں نہیں جگ وچ بہاراں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بخارا میرے بھائیو ساڈے وچ ہوندے نے پہلا پرائمری پھر مڈل پھر میٹرک پھر ایف اے پھر بی اے پھر اتے چلا گیا پھر جناب اللہ نے چیئرمین بناتا یا ایم پی اے یا ایم ایل اے یا جناب کو وزیر تے کو صدر یہ پنڈوں یا علاقے دے محلے یا ٹاؤن دے وچوں کلونی چڑھ کے بندہ ٹر جائے تے کبھی جناب سلام ہوے تے میں تواڈے پنڈوں آیا میں تواڈے علاقے چوں آیا یہ کہندا کیڑا پنڈ تے کیڑا علاقہ میں تے تیندا جاندا ہی نہیں میں تیندا ہے ہی نہیں اینو رب نے اونچا عہدہ دیتا منڈی فرقہ باد والے اینو رب نے اونچا عہدہ دنیا دا ایک چھوٹا جہا دیتا یہ اپنے سنگی بھول گیا اپنے ساتھی بھول گیا اپنے لکوٹیے تے گلاس فیلو تے پیڑ دے بندے تے محلے تے علاقے دے بندے بھول گیا لیکن میرے پیغمبر نو رب نے کتنا اونچے بلایا تے کتنا عظمت والا عہدہ دیتا پہلے سماعت تو دوسرے تو تیسرے تو چوتھے تو پانچویں تو جناب چھٹے تو ساتویں اوپر سدرۃ المنتہا اوپر رب دی ذات نیچے نبی پاک دی ذات نبی پاک دے نیچے پوری رب دی خدائی کے اینا کتے جا کے میرے پیغمبر نے کی جملہ بولے اللہ میری امت کی بڑھے گا اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم نبی پاک نے میرے محترم بھائیو بڑیاں دی سفارش نبی پاک نے کر دی ہے آؤ میں چاہتے قدم دے گراما جنہ دی نبی پاک نے قیامت والے دن سپیشلی طور پہ سفارش کر دی ہے اور دھیان میرے بات کرے آتے دعا کرو اللہ جڑے میں بندے حدیث وچوں پیش کرنا چاہواں اللہ انہاں دے ساموں بھی شامل فرمائے اللہ ساموں شامل فرمائے پہلا قسمت والا بندہ کیڑا ہے جڑا میرے پیغمبر دی شفاعت کا حق سن لو حدیثاں تے ہوندی نے لیکن تو قبل میں پیغمبر دیاں دو حدیثاں پہلے سنانا لازمی سمجھنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے تھے لوگوں قیامت والے دن اللہ ایک میں بلند جگہ پہ کھڑا کر دے گا ایک بلند ٹیلے پہ کھڑا کرے گا ایک بلند جگہ پہ کھڑا کرے گا میرے صحابہ جان دے جی وہ جگہ کیڑی ہوئے گی فرمایا ہے کوئی جگہ ہوئے گی جس جگہ دے واسطے دنیا اندر تسی میرے حق اندر دعا کر دے جو سبحان اللہ کیڑی جگہ فرمایا بابا حسن مقام محمود الذی وعدتا بابا حسن مقام محمود الذی وعدتا بابا حسن مقام محمود الذی وعدتا لوگوں اللہ قیامت والے دن میں محمد رو مقام محمود تے کھڑا کر دے گا سبحان اللہ صلی اللہ علیہ وسلم جدو اللہ میرے مقام محمود تے کھڑا کرے گا پھر اللہ ایک میرے سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا میرے صحابہ جدو اللہ میرے سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا پھر اللہ میرے انہاں گناہگار امتیاں دی شفاعت دی اجازت دے گا سبحان اللہ تے میرے پیغمبر فرماتے نے جس میرے امتی دے دل دے اندر ایک رائی دے دانے تے برابر بھی ایمان ہوئے گا میری شفاعت دا انہوں بھی فائدہ ہو جائے گا میرے پیغمبر نے سلام دی شفاعت دا انہوں بھی فائدہ ہو جائے گا روایت ہوتی ہے بخاری شریف دے اندر آپ فرماتے تھے لوگوں میری امت دے 70,000 بندے بغیر حساب و جنت ہو جان گے کتنے بندے چاہیے دے سی کہ جب نبی پاک صلی اللہ علیہ وسلم کا رابطہ پیغام پہنچے نبی پاک اللہ کا شکریہ ادا کرتے تے خاموش ہو جاتے نا جدو اللہ پاک کا پیغام آیا سونے نبی جی تواڈی امت دے 70,000 بندے دے بغیر حساب و جنت نو لے کے جاؤں گا تے میرے پیغمبر نے ہاتھ جو
لکھاں دے اندر ہوئے گی کروڑاں دے اندر ہوئے گی اور میں روایت مسند احمد دی پڑھن لگا وا اللہ جاندا ہے تمام دنیا اور میں تمہاروں جناب مسند احمد دا نبی پاک دا فرمان سنان لگا جدوں میرے پیغمبر نے گل کیتی ہے اللہ میری امت لکھاں وچ کروڑاں وچ ہوئے گی تے اس رب نے میرے پیغمبر نے ہاتھ جو گلے تے رون لگ پے اللہ میری امت رحم فرما اللہ میری امت رحم فرما یا رب امتی اللہ میری امت دنیا پہ بھی اللہ رب امتی تے رب نے میرے پیغمبر دی آنکھاں دے ہنجو ویکھ کے تے عرشاں تو آرڈر جاری کر دتا ہے جبریل آیا آگے کہتا ہے سونے نبی جی اپنی آنکھاں دے ہنجو صاف کر لو اللہ نے تو اڈا رونا ویکھ کے امت دے واسطے رب نے دوسرا آرڈر جاری کر دیتا ہے کہ جیڑے 70,000 بندے تہاڈی امت دے بغیر حساب تو جنت دے اندر جان گئے اللہ نے تو اڈا رونا ویکھ کے دوسرا پیغام دیتا ہے کہ انہاں 70,000 بندیاں دے اندروں اللہ ایک دے نال 70,000 بندے اور بھیج چھڈے گا یعنی ایک دے نال 70,000 پھر دوسرے دے نال 70,000 پھر تیسرے دے نال 70,000 پھر چوتھے دے نال 70,000 پھر پانچویں دے نال 70,000 کردیاں کراندیاں 70,000 دے نمبر شمار دے اندروں اللہ ایک نال 70,000 بندے اور بھیج دے گا اور میرے بزرگوں تے جوانوں تے بچیو ان 70,000 نو ضرب دیو 70,000 دے نال اے گل جا کتھے کر دیے 70,000 ضرب 70,000 ایتھے کیلکولیٹر تے میتھ تے سائنس تے کمپیوٹر دا دماغ بھی جواب دے جائے جان دیو 70,000 ضرب 70,000 بندے کنے بڑھتے نے میں تہاڈا بھائی صاحب کٹ کے آیا 70,000 ضرب 70,000 بندے پڑھے 4 ارب تے 90 کروڑ 4 ارب تے 90 کروڑ اور قیامت والے دن میرے پیغمبر دی دعا تے شفاعت دے نال سونے پیغمبر دے امتی 4 ارب 90 کروڑ امت تعداد دے اندر بغیر حساب جنت نو جان گے او نمازاں پڑھن والے جان گے بولو کیڑے جان گے قرآن پڑھن والے جان گے نمازاں پڑھن والے جان گے جنہاں نمازاں نہیں پڑھنیاں انہاں جنت وچ بولو جانا تے کئی اوندے ہی مہینے واسطے نے مہینے دے پرونے پڑھ کے ہوندے نے دعا کرو اللہ 12 مہینے دا اپنے گھر دا مہمان رکھے آمین کہہ دو میرے محترم بھائیو توجہ مہربان کریا جے اور میں پہلا بندہ اللہ اکبر کہے تے کی کہہ رہا ہے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ پڑھے تے کی کہہ رہا ہے اشہد ان لا الہ الا اللہ ایان الصلاۃ ایان الفلاح کی جگہ تے لا حول ولا قوت پڑھتا ہے تے میرے پیغمبر فرماتے جب مؤذن اذان دینے والا اذان سن اذان دینے والا دے لوے اذان دینے والا تے اذان سن والا ثم صلوا علیہ میری ذات تے درود پڑھن جو درود بھی پڑھ لیں تے میرے تے مقام محمود والی دعا منگن آپ فرماندے نے اذان دا جواب سنن والا بنتا اذان دا جواب دینے والا بنتا اذان تو بعد درود پڑھن والا بنتا درود پڑھن تو بعد میرے تے مقام محمود والی دعا منگن والا بنتا قیامت والے دن آئے گا میں دی سفارش کر دماغا سبحان اللہ اللہ اذان دا جواب دینے والے بندے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش نو قبول کر کے تین معاف کر کے اپنی جنت کا داخلہ عطا کر دے گا سبحان اللہ اذان دا جواب دینا ہے انشاءاللہ اذان کار کر کے تے اذان ہو گئی تا جواب دے باہر تے اذان ہو گئی ہے تا جواب دے اذان دا جواب اسی دے جائیے شفاعت نبی پاک کر دے جان کے سبحان اللہ فرمایا لوگو لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم دوسرا بندہ جڑا میرے پیغمبر دی شفاعت کا حقدار بن رہا دوسرا بندہ جڑا آپ فرماتے تھے جڑا بندہ 10 مرتبہ سجدے دے وقت میری ذات
درود پڑھتا ہے. ایک گلاں تانوں یاد نے میں امام دی کلاس دی واسطے حدیث بیان کر رہا. آپ فرماتے ہیں جڑا بندہ 10 مرتبہ صبح دے وقت میری ذات تے درود پڑھتا ہے, مغرب تو بعد 10 مرتبہ درود پڑھتا ہے, سورج اگتے تے درود پڑھتا ہے, سورج ڈوبتے تے درود پڑھتا ہے, اکھاں کھولنے تے درود پڑھتا ہے, اکھاں بند کرے تے درود پڑھتا ہے, دن دے اجالے اندر درود پڑھتا ہے, رات دیاں تاریکیاں 10 مرتبہ درود پڑھنے والا بندہ قیامت والے دن آئے گا. میں تی سفارش کر دواں گا اللہ درود پڑھنے والے بندے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش قبول کر کے تینوں معاف کر کے اپنی جنت کا داخلہ عطا کر دے گا. کوئی شوگر کا مریض تے سنے, کوئی دل دا مریض تے سنے, بڑے بڑے ہسپتالاں وچ جواب نہ کران والو, لاہور تے جنت دے وچ جواب نہ کران والو, سربست دے وچ جواب نہ کران والو, جنات دے وچ جواب نہ کران والو, اے تے مننے آئے مینوں تینوں بڑیا بڑیا سردیاں ڈاکٹراں نے جواب دے دیتا ہے, لیکن اس عرشاں والے بڑے ڈاکٹر رب کائنات نے تے جواب نہیں دیتا. اور لوگوں جنہ پانو یقین ٹکیا تے نے طویلہ تے نے او اے میرے پیغمبر دی حدیث تے بھی یقین کر لے. جنہ دے اے نہیں میں کہندا علاج نہیں کروانا چاہیے, علاج کرانا تے میرے پیغمبر دی سنت ہے. آؤ میں نسائی دی حدیث پیش کر لگا ہاں. آپ فرماتے ہیں جیڑا بندہ درود پاک دا اتنا جملہ پڑھتا ہے کہ اللہم صلی علی محمد وعلی آل محمد, جڑا بندہ فجر تو بعد, ظہر تو بعد, عصر تو بعد, مغرب تو بعد, عشاء تو بعد اتنا درود دا جملہ پڑھتا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد, اس بچے تے سچے نبی نے فرمایا اس بندے تے جسم دے وچ بیماری نہیں تھی, کوئی نہیں. اس بندے تے جسم وچ بیماری نہیں تھی. یقین جانو اونا سانو اپنے آپ تے یقین نہیں, جنہ نبی دی حدیث تے یقین ہے. اللہ جانتا میں کہنا زمین اندر جڑانا پہ سکتیاں نے, آسمان ترام کر کے زمین دے اندر آ سکتا ہے, پر میرے محمد کی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو درود پڑھنا ہے صبح شام کیڑا پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. میرے بھائیو نماز دے کشت دے اندر بیٹھا تے کی کر رہا ہے آپ کا یاد دو للہ کے پڑھ کے تے جناب نبی پاک علیہ السلام دے سلام بھی درود کرنا ہے اللہم صلی علی محمد. میرے محترم بھائیو میرے تفسیر کا مقصد ہے درود پڑھنے والے دی شفاعت میرے پیغمبر قیامت والے دن کر لگے. ایک گل قرآن دی نہیں حدیث دی نہیں, میرا اپنا پیار تے محبت ہے, میں اپنے پیار والے گل قرآن نو حدیث نو سامنے رکھ کے کرنا چاہتا. جو میرے گل فرماؤ میرے پیغمبر کی حدیث نو سامنے رکھو, قرآن پاک کی آیات نو سامنے رکھو, جنہ کا تعلق میرے پیغمبر کی شان دے نال ہے, درود پاک کی عظمت دے نال ہے. اللہ فرماتے ہیں میرے بندے اللہ اکبر, اکبر نہیں تے پڑھ سبحانک اللہم و بحمدک یا اللہم باعد بینی. ان دعا وچ جڑی آتی ہے دعا پڑھنا اللہ جی ٹھیک ہے پاکنا رب بندے نال مخاطب ہے, اپنے بندے نال تے بندہ کیڑی حالت ہے نماز ہے, میں تو نماز دے اندر اللہ فرماتے ہیں کہ پر الحمدللہ رب العالمین سبحان اللہ الرحمن الرحیم مالک یوم الدین. اللہ کی ٹھیک ہے اللہ فرماتے ہیں کہ قرآن پاک کی سورت آتی ہے پر قل هو اللہ احد اللہ الصمد. یا اللہ ٹھیک ہے اللہ فرماتے ہیں اور چل اللہ اکبر رکوع پیدا پر سبحان ربی العظیم. اللہ کی ٹھیک ہے اللہ فرماتے ہیں چل سب اللہ
اللہ بھی ٹھیک ہے. اللہ فرماتے ہیں چل اللہ اکبر تو دعا سجدے پہ جا. اللہ فرماتے ہیں پڑھ سجدے اندر سبحان ربی الاعلی سبحان اللہ. اللہ کی حمدہ ثنا سبحان ربی الاعلی. گل ذرا مقتدی تے دھیان میرے بن کرے جا جڑی گل میں تانوں سمجھانا چاہنا. اللہ فرماتے ہیں چل اللہ اکبر سجدے تو بعد اٹھ جا نہ سجدے دے اندر پڑھ رب اغفرلی روایت بخاری کے اندر یا دوسری دعا پڑھ لے اللہم اغفر لی وارحمنی وعدنی. دوسری پڑھ لے گیا دعا میں جو پڑھ لے اللہ کی بول کی کہا فرمایا کل سجدے اندر دوسرے سجدے اندر گر جا پر سبحان ربی الاعلی. اللہ کی ٹھیک ہے. اللہ فرماتے ہیں چل آخر تشہد کے اندر آ جا پر سبحان تحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. میرے محترم بھائیو دو نبی پاک کے سلام بھی پڑھا گیا. یہ تو نبی پاک حاضر ناظر ثابت نہیں ہو رہا ہے. یہ اللہ کے نبی پاک نے معراج کے موقع تے دعا تحفے دے کر دی ہے. جی اللہ فرماتے ہیں چل پڑھنے دے کر اشہد ان لا الہ الا اللہ. میری جناب توحید کی گواہی دے میرے نبی دے عبد و رسولوں کو دی گواہی دے. اللہ کی ٹھیک ہے. اللہ کی اگے کی کہا فرمایا میرے بندے نماز دی حالت تیری مینوں بڑی پیاری بڑی لگتی پئی ہے. اے اتحیات دی شکل مینوں بڑی سونی بڑی لگتی پئی ہے. او میرے بندے لفظ حق پہ کوئی بھی کام کر اللہ کی کراں. فرمایا میرے سونے محمد دے درود بھی پڑھ صلی اللہ علیہ وسلم. حالت نماز دی چل رہی ہے نماز دی. اللہم صلی علی محمد انک حمید مجید تک دو میں درود پڑھنا اللہم بارک علی. اللہ فرماتے ہیں میرے بندے پڑھ لے نہیں جی اللہ کی میں درود بھی پڑھ دیا. اور اللہ فرماتے ہیں میرے بندے اور گل سن نماز دی پہلی حالت تو لے کے قیام تو لے کے رکوع تو لے کے سجدے تو لے کے درود پڑھن دی حالت تک او میرے بندے میں کہندا گیا تو فاتحہ پڑھتا گیا میں کہتا گیا تو اتحیات پڑھتا گیا میں کہتا گیا تو سبحان ربی الاعلی پڑھتا گیا میں کہتا گیا تو میرے نبی کے درود بھی پڑھتا گیا. او میرے بندے نماز دی پہلی حالت تو لے کے رکوع تو لے کے درود پڑھن دی حالت تک میں کہتا گیا تو میریاں منتا گیا. اور درود پڑھ لے آئی اور جو تو کہتا کہے گا اور میں تیریاں منتا جاواں گا. آپ ہمیں کی لگنا ہے کہ اللہ میں نہ جان دے فتنے تو نجات دے دے. فرمایا جا دے دیتی ہے کہ اللہ میں قبر دے عذاب تو نجات دے دے. فرمایا جا دے دیتی ہے. روایت صحیح بخاری کے اندر آپ فرماتے ہیں نماز کے آخری تشہد کے اندر جے کوئی بھی دعا مسنون یاد نہ ہوے پہلے نمبر تے مسنون دعا یاد کرنیاں چاہیے نے جڑیاں پیغمبر نے آخری تشہد کے اندر پڑھن کا حکم دیتا ہے. پہلے نمبر تے او یاد کیجئے جو نام تے جیڑی دعا مسنون یاد ہے کوئی پڑھ دعا آخری تشہد کے اندر چلو اور کچھ نہیں تے بندہ کم یہی پڑھ لے رب اجعلنی مقیم الصلاۃ. اللہ میں نمازی بنا دے. فرمایا جا بنا دیتا ہے. آگے کہتا ہے ومن ذریتی اللہ میری ذریت کو بھی نمازی بنا دے بیٹیاں بیٹیاں کو بھی نمازی بنا دے. فرمایا جا بنا دیتا ہے. آگے کہتا ہے اللہ میں کلا اپنی ربنا اغفر لی اللہ میں معاف بھی کر دے. اللہ فرماتے ہیں چاہ دے تو معاف کیتا ہے. اللہ فرماتا کہ بندہ کہتا ہے والے والدیا اللہ میں گھر دا خیال ہے والے والدیا امی دا بھی خیال ہے. اللہ قبر دے اندر باپ کتھے وے قبر اندر اور لوگوں بیٹا کتھے وے نماز دے اندر کہتا اللہ میری امی نو بھی معاف کر دے. فرمایا جا معاف کیتا ہے. وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. لوگوں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں. ماں ایک ایسی ہے عظیم خشتی لگے ماما باج اپنی بیگانی بستی. لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں. لوگوں ماں کے پیار دے کسے دا پیار کہتا ماں پیانو معاف کر دے. اللہ للمومنین مومنہ بھی معاف کر دے. فرمایا جا معاف کیتا ہے. دسن دا مقصد ہے اللہ درود پڑھے دعاواں سندا ہے. درود پڑھنے والے دی قیامت والے دن شفاعت
کم نہیں. یقین جان درود پڑھنا تو شروع کر دے شفاعت نبی پاک تیری ڈائریکٹ کر دیں گے. فرمایا لقد جاءکم رسول, سمجھ بھی آئی ہے نا ماشاءاللہ. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. تیسرا بندہ جڑا نبی دی شفاعت کا حقدار بن گیا تو جو میرے بات کیجئے آپ فرماتے ہیں من استطاع, کی فرمایا من استطاع جنہوں رب نے طاقت دی ہے اپنا آخری وقت میرے شہر مدینے دے وچ گزارے. سبحان ہائے ہائے. تے میرے پیغمبر فرماتے ہیں دھیان کرنا تیسرا بندہ جڑا نبی پاک دی شفاعت کا حقدار بن رہا ہے. پہلا بندہ نام دا جواب دینے والا, دوسرا 10 مرتبہ شام درود پڑھنے والا, اور تیسرا بندہ آپ فرماتے ہیں من استطاع جنہوں رب نے طاقت دی ہے اپنا آخری وقت میرے شہر مدینے دے اندر گزارے. تے پھر میرے شہر مدینے اندر رہندیاں انہوں کوئی دکھ آ گیا ہے, پریشانی آ گئی ہے, تے انہوں چاہیے میرے شہر مدینے بھی تکلیف تے صبر کر لوے پر میرا مدینہ نہ چھڑے. بخار آیا ہے صبر کر لوے پر میرے مدینے دے اندر تکلیف تے صبر کرتا کرتا میرے شہر مدینے دے اندر فوت ہو گیا. ہوتی جان میرے شہر مدینے دے اندر اس تکلیف نو صبر کرتے نکل گئی. آپ فرماتے ہیں لوگوں قیامت والے دن میں اپنے سارے امتیاں میں جو سب نال پہلا ہے مدینہ دی سفارش کرانگا. سبحان اللہ. اور لوگوں رمضان دا مہینہ ہے تے مینوں مدینے دی تکلیف تو ایک مدینے دا مظلوم یاد آ جائے. نا کیے جناب عثمان کہتے رضی اللہ تعالیٰ عنہ. اور لوگوں جناب عثمان دے گھر دا رات دے وقت محاصرہ کر لیا باغیاں نے. جناب عثمان دے کول رات دے وقت جناب سیدنا علی المرتضیٰ پہنچے نے تے فرماتے نے عثمان جی دیکھو نا باقی بڑے خبیث ہو گئے نے تے تانوں شہید کرن تے پہنچ گئے نے. انج کرو نا مدینہ چھڈو نا تے ساں پہلے نمبر تے اسانو اجازت کرو اسی انہاں باغیاں نال جنگ کرنے آ تے انہاں نوں ختم کر دینے آ. کتاب دے اندر ساڈے نال فراق تے نہیں. حضرت عثمان غنی رون لگ پیندے نے. فرماتے نے اس پیارے علی جی جنہ گلیاں دے اندر نبی پاک دیاں گلیاں لگیاں نے میں عثمان انہاں دی اپنی خاطر اس مدینے اندر خون نہیں بہا سکدا. اچھا پیارے عثمان جی پھر مدینہ چھڈنا پھر دور یمن دے علاقے دے اندر نکل جاؤ سیدنا امیر معاویہ کو وہ تانوں اپنی عوام دے اندر لے کے تے تہاڈی جان بچ جائے گی. حضرت عثمان غنی پھر بھی روڑ لگ سکتے ہیں. اور لوگ عثمان تکلیف کتھے آ رہی ہے مدینے دے اندر. حضرت عثمان غنی فرماتے تھے اے پیارے پیر علی جنہیں میں نبی پاک دے شہر مدینے دیاں گلیاں دی لڑائی پسند نہیں کرتا ہے نبی دے شہر دی جدائی بھی پسند نہیں کرتا. عثمان ربے تے مدینے دے اندر عثمان موت آئے گی تے مدینے دے اندر جناب عثمان غنی دے جناب باغیاں نے جناب عثمان دا کھانا بند کر دیتا ہے, پینا بند کر دیتا ہے. حضرت عثمان غنی اپنے گھر دے چھت تے چڑھ جاندے نے. فرماتے نے تو جگہ کرنا فرماتے نے او باغیو دسو مینوں کیوں مار دے پے جے. کتنا گلاں دی وجہ تو بندے نوں اسلام نے قتل کر تے مارن دی اجازت دی ہے. پہلے نمبر تے بندہ مرتد ہو جائے تے مرتد بندے نوں اسلام نے قتل کرن دی اجازت دی ہے. تے میں عثمان مرتد تے نہیں ہویا میں تے مسلمانیاں دسو مینوں کیوں مار دے پے جے. دوسرے نمبر تے بندہ جناب کیا جانتا ہے تے میں عثمان او قتل کرنا تے دور دی گل ہے. میں عثمان نے اج تک کسے دے منہ تے تھپڑ بھی نہیں ماریا. دسو مینوں کیوں مار دے پے جے. تیسرے نمبر تے بندہ جنابکاری کرے تے بدکار بندے نوں اسلام دے رجم کرن دی اجازت تے مارن دی اجازت دتی ہے, مارن دا حکم دیتا ہے. تے میں عثمان بدکاری تے بے حیائی کرنا اسلام تے
کوئی نہیں. میں اپنے پیغمبر کی حدیث یاد ہے. میرے پیغمبر نے فرمایا سی عثمان اللہ کے زندگی دے اندر ایک قمیض پہنا دے گا, میری منگی تے قمیض نہ اتاری. یعنی اللہ کے زندگی دے اندر ایک قمیض خلافت کی پہنائے گا, لوگ مجبور بھی کرن گے تے قمیض نہ اتاری. اس واسطے میرے خلافت دی لوڑ تے کوئی نہیں. مینوں اپنے پیغمبر دی حدیث دے اوتے عمل کرنا ہے. اور لوگوں عثمان واحد شخصیت ہے جن نے ایک پیغمبر دی حدیث دی خاطر اپنی جان دا مدینے اندر نذرانہ پیش کیتا ہے. لوگوں جناب عثمان جناب کھان نو بھی کچھ نہیں تے پین نو بھی کچھ نہیں. جناب عثمان نے روزہ رکھیا ہے, روزہ رکھیا ہے جمعے دا دن ہے, غسل فرما کے روزہ رکھ لیندے. کسی نے پوچھا عثمان بھوک پیاس لگتی ہے تے کی کرنا ہے؟ حضرت عثمان غنی رو کے فرماندے نے اوے بھوک مینوں پیاس لگتی ہے, رب دا قرآن پڑھ چھڑنا وا, اللہ بھوک بھی دور کر دیندا, اللہ پیاس بھی دور کر دیندا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی روزہ رکھیا ہے تے روزے دی حالت اندر سو گئے نے, آرام پہ کر دے نے. جو میرے بات کریا جو حضرت عثمان غنی خواب آیا, خواب اندر ملاقات نبی پاک نال ہو جاتی ہے. میرے پیغمبر دے سجے صدیق دے کھبے فاروق, آپ خواب دے اندر فرماتے ہیں او میرے سونے عثمان اج تینوں مدینے اندر کتنی تکلیف دتی گئی ہے. اے عثمان پیاریا اج دا جڑا تو روزہ رکھیا ہے تو اے روزہ افطار اپنے نبی محمد دے نال آ کے کرنا ہے صلی اللہ علیہ وسلم. اج دا روزہ رکھیا تو اپنے نبی نال آ کے افطار کرنا ہے. سیدنا عثمان غنی بیدار ہوندے نے, اپنی بیوی نائلہ نو بلایا, نائلہ نو بلا کر کے فرماتے نے نی نائلہ مینوں انج لگدا میری شہادت دا وقت قریب آ گیا ہے, انج دا میرے واسطے پجامہ سی دتا جائے. مینوں انج لگدا ہے میری شہادت دا وقت آگے میرے تے ظلم کرے تے میرا فتر ننگانا ہو جائے. اتنا خیال تھا عثمان. اور لوگوں جناب سیدنا عثمان غنی اپنے گھر دے بالا خانے تے چڑھ جاندے نے, سامنے رب دا قرآن رکھی ہے تے عثمان اللہ تے قرآن دیاں تلاوتاں کر رہے نے. پڑھدیاں پڑھدیاں نیتاں تے پڑھدے نے فاسا یکفیکہم اللہ, ایک ظالم باغی لاٹھ تلوار دی مار دے تے جناب عثمان دا سر تک زخمی کر دیندا ہے. بی بی نائلہ رو کے چیخاں مار کے آ گئی ہے, کہتی ہے اے ظالمو کچھ نہ آکھیا جے نبی دا توڑا دما دے, دعا کرو اللہ بیویاں دوے تے نیک دوے, جڑیاں خاندان دے دکھاں دے وچ دکھ دے شریک ہو جان, سکھاں دے وچ سکھ وچ شریک ہو جان. اے ظالم دی تلوار دا دوجا وار بلند ہو جائے. بی بی نائلہ عورت سیدھی کر دی, اپنے دوویں مضبوط کر کے ہاتھ اگے کر دیتے نے, اپنے شوہر دے اوتے ہون والے حملے نوں بچاؤن واسطے. بی بی ظالم دی تلوار دا وار دوسرا بی بی نائلہ دیاں تین نکریاں کٹدا میرے عثمان دی گردن تے چلیا. اللہ کے جناب عثمان غنی زخم کھاندیاں کھاندیاں زمین تے گر جاندے نے, جب میں شہادت نوش کر گئے. وہ لوگوں وڈے تو بڑا دشمن کی کرتا ہے, وہ بندے مار دے تے دشمنی مک جاتی ہے, لیکن عثمان دے کنے بڑ وقت دشمن سن. اتنا ظالماں دا حسد ہلے تک نہیں مکیا. حضرت عثمان غنی نو شہید کرن تو بعد ایک ظالم اگے آیا ہے, اونے جناب عثمان دی داڑھی نو ہاتھ پایا تے داڑھی نو کھچن لگ جاندا ہے. نال جناب عثمان دے منہ تے تھپڑ ماردا ہے. بی بی نائلہ رو کے کہندی اے ظالمو ہن تے میرا عثمان شہید ہو گیا ہے, ہن تے ظلم نہ کرو, ہن تے زیادتی نہ کرو. جناب سیدنا امام محمد بن سلیم رحمت اللہ علیہ ایک دن بیت اللہ شریف دا طواف کرتے ہیں تے بی بی نائلہ نے ہاتھ چوکے تو بد دعا کر دیتی ہے. عورت آسی کی کرتی کہتی اللہ جنہیں میرے عثمان نو شہید ہویا پہ ہموں تے تھپڑ مارے نے, اللہ جنہیں میرے عثمان نو شہید ہویا پہ پھڑ کے داڑھی دے بالا نو کھچیا. اللہ میں عورت ساتھ کام تے کچھ نہیں سکتی, بدلا تے نہیں لے سکتی, بد دعا تے کر سکتی. اللہ جنہیں میرے عثمان نو شہید ہویا پیا داڑھی تے بالا نو کھچیا, اللہ دے اکھاں نو
منیا کر دے اللہ سو بدبخت دے ہاتھاں نو ختم کر دے اللہ تے پوری زندگی اندر کبھی بھی گناہ معاف نہ کریں امام محمد بن سعید فرمایا کرما ایک بندہ میرے پیچھے پیچھے دعا پیا کردا ہے تے نال اونچی بلا کی کردا ہے کہندا اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے پر مینوں یقین ہے تو مینوں کبھی معاف نہیں کرے گا اللہ مینوں معاف کر دے پر مینوں یقین ہے تو کبھی بھی مینوں معاف نہیں کرے گا امام صاحب پیچھے مڑ کے ویکھدے نے اور فرماتے نے اللہ دیا بندیا اوے تے رب دا گھر بیت اللہ جتھے بندہ گناہاں تے لپڑیا وے تے اللہ معافیاں دے دیتا ہے تو کہندا اللہ مینوں معاف کر دے پر مینوں یقین ہے تو مینوں کبھی معاف نہیں کرے گا کہندا جناب میں وہی بدبخت بندہ جن عثمان دی شہادت تو بعد عثمان دے گھوٹے تھپڑ مارے سن بی بی دیاں دو دعاواں قبول ہو گئیاں اب ایک ہاتھ بھی میرے ختم ہو گئے نے تے اکھاں تو بھی مرنا ہو گیا وا مینوں یقین ہے بی بی دی تیسری دعا بھی پوری ہوئے گی اللہ میرے کبھی گناہ معاف نہیں کرے گا تے جناب عثمان شہید کرن تو بعد جناب عثمان کے بارے باغی دندناتے پھرتے نے بکواس پہ کرتے نے ابھی عثمان کفن نہیں دوار دینا عثمان دی قبر نہیں کٹن دینا عثمان غسل نہیں دوار دینا عثمان کفن نہیں پہنان دینا جب نبی دیاں بیویاں امتیاں ماواں نے گل سنیے تے نبی دیاں بیویاں نے اعلان کر دیتا ہے اگر عثمان کفن نہیں دیتا تے دل دین دیتا جائے گا قبر نہیں کھودر دیتی جائے گی عثمان دفن نہیں کیتا جائے گا عثمان دے دفن دے اندر رکاوٹ پائی جائے گی جیسی محمد دیاں بیویاں صلی اللہ علیہ وسلم اسی نبی دیاں بیویاں اپنے گھراں چھڑ کے تے باہر بازاراں وچ آ جاواں گیاں ہائے جدوں نبی دیاں بیویاں باہر بازاراں وچ آ جان گیاں تے عثمان پھٹ نہیں جائے گا پیچھے ہو گئے گل سنیے اندر کوئی اتنی بڑی سلطنت دا حکمران جنازہ میرے عثمان دا جا رہا ہے جنازے نال 16 یا 17 بندے جاندے نے پے جب مسجد بقیع قبرستان دے اندر پیچھے کر کے دفن کر دیتا گیا ہے میرے دسن دا مقصد ہے جناب عثمان دی شہادت دا خلاصہ بیان کرن دا کی مقصد ادھر رکھو میرے پیغمبر دی حدیث نو سامنے آپ فرماندے جڑا بندہ میرے شہر مدینے دی تکلیف تے صبر کرتا کرتا فوت ہو گیا وہی مسجد دی قبر میری مسجد جناب میرے مدینے دے اندر بن گئی قیامت والے دن امتیاں وچ سارے نال پہلا اس بندے دی میں سفارش کراں گا اور یاد رکھو آپ فرماتے نے مدینہ کا دھیان میرے پر آپ فرماتے ہیں پھر شہر مدینے دے وچوں ایک بقیع قبرستان ہے دعا کرو اللہ سانوں بھی اتھے قبر دی دفن دی جگہ نصیب فرمائے میرے پیغمبر فرماتے نے بقیع قبرستان دے اندر قیامت والے دن دفن ہونے والے دی میں مدینے شہر دے وچوں بھی انہاں دفن ہونے والے دی سارے انہاں پہلا سفارش کراں گا سبحان تے بقیع قبرستان کیڑا قبرستان ہے میرے پیغمبر فرماندے نے لوگوں قیامت والے دن ایسے 70,000 بندے نکلن گے جڑے بقیع قبرستان وچوں نکلن گے انہاں دے چہرے 14ویں رات وانگوں چمکدے دمکدے ہون گے سبحان تے بقیع قبرستان کیڑا قبرستان ہے جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دفن ہے سبحان جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر کا بیٹا ابراہیم دفن ہے جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دفن ہے بیٹے دفن ہے اور لوگوں میری گل سنیا جے میری گل تے غور کریا جے جب قیامت آئے گی آپ نے فرمایا سارے انہوں پہلا قبر میری پھٹے گی میں اٹھاں گا تے نکلاں گا بعد اندر ابو بکر تے عمر نکلن گے تے میرے پیغمبر فرماتے نے سارے انہوں پہلا مدینے جو بقیع قبرستان والے آدھی میں سفارش کراں گا لوگوں مقدر اپنے جدوں قیامت آئے گی جتھوں بقیع قبرستان وچوں میرے پیغمبر دی بیٹی فاطمہ تو زہرا نکلے گی جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دا دو دماد
میرا تیرا علامہ احسان بھی نکلے گا. اور لوگوں میرے پیغمبر جتھے میرے اپنی بیٹی فاطمہ الزہرا دی سفارش کرنگے اور لوگوں تھے میرے تیرے قائد علامہ احسان کی بھی سفارش کرنگے. علامہ احسان میں احساس حاصل ہے اس گروہ کے اندر میرے علامہ دی قبر ہے جس گروہ دی قیامت والے دن میرے محمد نے سارے اور پہلا سفارش کرنی ہے صلی اللہ علیہ وسلم. مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ جس دے ہے دنیا فدا اللہ اللہ. شہر مدینے دیا سونیاں گلیاں جسے میرے آقا نے لائیاں تلیاں وہ گلیاں دے سانوں دکھائی. اب میرے اپنے استاد جی حافظ الرزاق سعیدی صاحب رحمت اللہ علیہ بڑے یاد آ رہے ہیں جے وہ بیٹھے ہوتے تھے انہاں جھوم جھوم کے نالے تہانوں کہنا سی پڑھو تے نالے مینوں کہنا سی چل کوئی پتر سنا سنا. اور رب دا قرآن علامہ سنایا اور رب دا قرآن علامہ سنایا شرک دے ایوانا وچ عزت دا سی آیا جنت وچ ڈیرا لیا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ رب دا قرآن یزدانی سنایا. مولویو حسد چھڑ دو رب دا واسطہ دے حسد چھڑ دو. بھوکے دی نڑی تے بابے کٹھے نے بندے کٹھے نے تے مولوی کٹھے. دعا کرو اللہ سانوں بھی کٹھے کر دے آمین کہہ دو. اور رب دا قرآن یزدانی سنایا خنجر کھاد بیٹا زباسی کرایا اور شہادت دا تاج لیا پا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ. اور وہ جو شیران دی جو